میں تہاڈا اپنا تجمل حسین تجمل سدھر اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ میں اج موجود ہاں ضلع فیصل آباد دی تحصیل منڈی تانولہ دے وچ۔ میں اج تہانوں ملاقات کراون لگا زینا سعید نال۔ جی السلام۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ہاں جی، ٹھیک۔ اچھا، اس طرح دسو، تسی ولاگنگ دی یعنی کہ دنیا دے وچ کس طرح آئے؟ جس طرح سارے ہوندے، اسی وی آئے۔ نہیں، یعنی کہ تہانوں شوق لگا کہ کس طرح؟ ہاں جی، شوق ہی آ سی کہ ساری دنیا وائرل ہوندی ہے۔ ہاں جی۔ ہر ایک یوٹیوبر کافی ہیں جیہڑا نا یوٹیوب تے آ کے انہاں دا ایک نام ہے، اسی آکھیا کیوں نہ اسی یوٹیوب چینل ڈالیے، ساڈا وی ایک نام ہوئے۔ اس کر کے اسی فیر بنا لیا۔ شکر الحمدللہ، ہن ماشاءاللہ کافی ساڈا نام ہے۔ اچھا، ایہہ دسو، ٹک ٹاک تسی پہلے بناون لگے کہ یوٹیوب تے پہلے؟ یوٹیوب تے پہلے کم۔ تے دوسرا ایک لڑکی تہاڈے نال ہوندی سی، ثنا نام ہے۔ ہاں جی۔ اوہ اج کل نہیں نظر آ رہی۔ اوہ ویسے اوہ سیانے آہندے نا، کسے نوں بندہ تھوڑا وائرل کر چھڈے نا، اوہ بندہ آہندا بس میں ہی میں ہاں، باقی دنیا ساری خراب ہے۔ جی۔ تے ویسے اوہ میری دوست بعد وچ بنی ہے، پہلے فی الحال نہیں ہے میرا اوہدے نال کوئی مطلب، ہاں۔ پتہ ہی نہیں ہے کہ ثنا نام دی کوئی لڑکی ہے۔ یعنی کہ رشتہ دار نہ؟ نہیں، میری رشتہ دار نہیں ہے۔ تے کسے توں میں بہن بھرا ہی آ جی نال کہ بھئی ایہدے نال میں ولاگ بنا، انہاں نال بھی ہیلپ کرو۔ فیر اوہدی کافی ہیلپ کیتی، اوہدا چینل بھی آپ چینل چلائی رکھیا، ہر روز ویڈیو شیئر کری دی۔ تے ہن ماشاءاللہ اوہدے وی 50 ہزار سبسکرائبر ہو گئے۔ تے ہن بس سیانے آہندے بہن بھرا وی بس نہیں بولدے آپس وچ، گل تے ویسے کوئی نہیں ہوئی، بس اوہ آپدے راہ سی آپدے۔ اس تہاڈے کولوں پہلے یوٹیوب بنایا اس بعد؟ اس نے پتہ نہیں، مینوں لگدا بعد وچ بنایا۔ سانوں 2 سال ہو گئے بنائے نوں، تے اوہنوں تقریباً سال ایک ہو گیا بنائے نوں۔ اچھا، اگاں کی پلان ہے، یعنی کہ تسی سیلون بناسو کہ ولاگنگ وچ کامیاب ہو؟ نہیں، ولاگنگ وچ ویسے کامیاب ہے، پر سٹوریاں ویسے اچھیاں ہوندیاں نیں، فنی بنانیاں چاہیدیاں نیں۔ پہلے اسی سوچیا وی اسی نا ایک علیحدہ چینل بناواں گے، ثنا تے میں تے دو تن ہور وی نال بھائیاں نوں ملا لاں گے تے سٹوریاں جس طرح بناندے نیں فنی، کافی اچھیاں سٹوریاں ہوندیاں نیں۔ تے فی الحال ہن تے کینسل ہو گیا۔ ہن کوئی ثنا تے ویسے بے وفا ای، کوئی اچھی فرینڈ ملی اگر آون والی زندگی چ، آون والی کل دی کوئی ضرور سٹوری۔ دیکھو، میں نا وچ دیکھیا تہاڈے علاقے دے وچ اتنی سٹوری کوئی نہیں بنا رہا۔ یعنی کہ یوٹیوب تے کم ہی کوئی نہیں کر رہا، ویسے تسی لوگ۔ ہاں جی، ساڈے علاقے چ ویسے نیٹ پورا موسم تے ہر فلانا نیٹ تے چڑھیا ہویا۔ تے ویسے ہر انسان دا اپنی مائنڈ ہوندی، جیویں کوئی مرضی کرے۔ تے اسی بس بنایا تے آپدے سر تے بنایا۔ لوکاں دی بڑیاں گلاں سنیاں، بڑیاں گلاں سنیاں، پر ہن سارے چپ کر گئے۔ انہاں نوں پتہ انہاں نوں پیسے ہوندے نیں، اسی گلاں کریے تے کیہڑا انہاں چھڈ دینا ہے۔ پہلے کوئی بلاندا ہی نہیں ہے رشتہ دار، ہن کتے جاؤ سارے بلاندے نیں، بڑے شوق نال بلاندے نیں، بھاویں نہ وی دل ہووے۔ یعنی کہ یوٹیوب تے کم کیتا ہے، تہاڈے نال وی کیا تعاون کیتا ہے؟ کیا تہاڈا میاں کہ رشتہ دار؟ نہیں، بس میرا میاں ہی، مطلب، میرے سب توں زیادہ تعاون کیتا ہے۔ اور میں رل کے، مطلب، ایہہ کم سٹارٹ کیتا ہے ایک دوجے دے مشورے نال۔ تے ہاں، اسی اس مقام تے پہنچے۔ ویسے برادری رشتہ دار تے یعنی کہ نہیں ویسے نہیں، جی نہیں۔ ہاں جی، ساڈے بہت، بڑی گلاں کردے سی۔ ہاں جی، بہت، ساڈے بہت برا سمجھدے اس کم نوں۔ تے دوسرا تہاڈے کول آیا کہ اسی دیکھ رہے ہیں، یعنی کہ نا بکریاں کافی زیادہ ہیں ماشاءاللہ۔ ایہہ تہانوں کی شوق لگ گیا؟ ایہہ سانوں شوق لگ گیا، اسی گوٹ فارم بنا لینا، ویکھ لو، اتے چھت تے گوٹ فارم بنا دتا ہے۔ تے مزید اوتھے زمین ہے ساڈی اپنی ذاتی، اوتھے ڈیرا بناواں گے تے اوتھے ماحول بناواں گے، اوتھے فیر مزید جانور جیہڑے دوسرے اوہ وی رکھاں گے تے مزید ہور بکرے وغیرہ رکھاں گے۔ شوقیہ طور تے اسی رکھے۔ یعنی کہ اسی کافی لوکاں دے گھر گئے ہاں، ٹک ٹاکر دے گھر، ولاگ میکر، یعنی کہ ایہہ نظام پہلی دفعہ میں ویہندا پیاں کہ یعنی کہ بکریاں دا شوق اس طرح میں تہاڈے کول پچھیا۔ ٹھیک ہے جی، بس اج دا ولاگ ختم کردے ہیں۔ اگاں ملدے ہیں انشاءاللہ نویں ویڈیو۔